بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں نوں میرے طرفوں سب نوں السلام علیکم۔ اگے تاں سبز منڈی سی، ایس ٹائم آ گئے فروٹ منڈی، کیونکہ تہانوں پتہ ہے فروٹ منڈی وی بنا ناغہ تہانوں ریٹ دئی دین اور سبز منڈی آلی ہے، ٹھیک ہے نا۔ ہن اسی انشاءاللہ فالسیاں نے اج آئے، کیونکہ اج پہلی تاریخ ہے، اللہ خیر کرے، مہینہ خیر دا چڑھے، پہلی تاریخ ہے تے اتوار دا دن ہے۔ ایہدے وی ریٹ the پتہ کراں گے، کیونکہ فالسہ ہن پنجاب ہے، پنجاب دا جیہڑا نا فالسہ ہوندا تے ظاہر ہے جیہڑا اک سندھ توں آونا، اک پنجاب توں آونا، اوندا فرق تاں ہوندا۔ دوسری گل ایہہ کہ ایہہ آئٹم جیہڑی نا، ایہہ آئٹم ہوندی گرمی دی، ایہہ آئٹم ہوندی گرمی دی۔ تے جیویں جیویں گرمی آئے گی، اس طریقے ایہہ مہنگا ہوندا جانا، جیویں سردی گھٹے گی، اس طریقے سستا ہوندا جانا۔ انشاءاللہ اگے تہانوں ایندا ریٹ the وی پتہ کراواں گے کہ ایس ٹائم کی ریٹ چلدا پیا۔ کوشش 1050 دس رہے نیں، 1050 روپے دھڑی، ٹھیک ہے نا، یعنی کہ 1050 روپے دھڑی ایس ٹائم دس رہے۔ ماشاءاللہ فالسہ آیا ہویا وی بڑا، ٹھیک ہے نا، فالسہ آیا ہویا وی بڑا ایس ٹائم۔ کوشش اگے ہور سودیاں دا وی پتہ کراں گے جا کے، کیونکہ دیسی ہے فالسہ، ہور سودیاں دا وی پتہ کراں گے کہ کی ریٹ شیٹ چل رہے۔ پیٹی کنے دی آلو بخارے دیسی؟ ایہہ 1100 روپے۔ 1100 روپے۔ پیور دیسی ہیگا آلو بخارا۔ اچھا، 4 کلو ہوئے گا؟ انشاءاللہ 4 کلو۔ ٹھیک ہو گیا سر جی، ایہہ دیسی ہے۔ ہاں، گاہک کھائے گا، مزہ آیا دیسی دا؟ اس طرح، جس طرح مکھن کھا رہے۔ دیسی تے ماشاءاللہ جی، گاہک نے کھادا ہے، اوہنے لے وی لئی، خرید وی لئی۔ انگور بہت مہنگا ہے۔ لالا، کنے دی پیٹی؟ ہیں؟ 10,000 دی پیٹی۔ اللہ اکبر۔ 10 کلو وزن ہوئے گا؟ 10 کلو ٹوٹل وزن ہوئے گا۔ تسی ایہہ ویکھ لو، ایہہ 10,000 دی پیٹی ہے۔ کنے دی پیٹی؟ ڈول بھائی جان، 7000 توں لے کے 9000 تک۔ لو جی، 7000۔ ایہہ تسی کنے دی دے رہے نیں انور؟ ایہہ میرے کول ملے گی 7500 روپے دی۔ 7500 روپے دی۔ لو جی، 7500 دی۔ لٹور ہے۔ ٹھیک ہے جی۔ انور لٹور۔ یہ ہے سندھڑی۔ سندھڑی۔ یہ ہے 2800 سے لے کے 3200 تک۔ بالکل لیونگ والا۔ بالکل لیونگ والا۔ آلو بخارا ہے 1500 کا۔ سر جی، آلو بخارا وی تاں ٹھیک ہے۔ 600 روپے مانگے تو 550 تک سیل ہو گئی۔ اچھا، 550 تک سیل ہو گئی۔ ٹھیک ہو گیا سر جی، ٹھیک ہو گیا، زبردست جی۔ دیکھو جی، اسی چیری دا وی جیہڑا نا، تہانوں پتہ ہے، روزانہ دی بنیاد تے چیری دا وی کوشش کری دے کہ ریٹ دسی دا کہ یار، ایہہ ریٹ ایس ٹائم جیہڑا نا چل رہیا۔ پپیتا کی ریٹ ہے؟ 2000 روپے۔ 2000 روپے دھڑی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ سب توں مہنگا تاں سر پپیتا ہے جیہڑا 2000 نوں دھڑی، ٹھیک ہے نا؟ میں کہیا کنے کنے دی سرکار ویچ رہے ہو؟ میرے جناب 700 دی پیٹی۔ 700 دی؟ تن تہواں؟ تن تہواں۔ تن تہواں 700 روپے دی پیٹی دی۔ ٹھیک ہے نا؟ آڑو ہے لیکن چھوٹا آڑو ہے، لیکن ہے پائیدار، رنگدار ہے، کیونکہ اصل گل رنگ ہے۔ ہاں، کیا بات ہے۔ زبردست۔ سارے دس دیو کنے دا ہے تن ڈبے؟ یہ تین ڈبے سر 1200 روپے۔ 1200 دے۔ 400 دا ڈبہ پینا۔ 400 دا ڈبہ۔ 1 کلو وزن ہے؟ 1 کلو وزن ہے جی۔ ہاں جی، ہاں، مزدور ہے۔ تے شکر پارے، خرمانی؟ یہ 1200۔ ہیں؟ یہ 1200 روپے جی، 1250 روپے۔ ٹھیک ہے نا، شکر پارے ہے، دوسری نہیں ہے، میری نہیں ہے، میری دوسری۔ ماشاءاللہ، کیا بات ہے، رونق ہے۔ ایس ٹائم جیہڑا نا فل رونق جیہڑی ہے تے اوہ فروٹ ریٹ۔ سیب والے تاں ہن سانوں مذاق کردے نیں۔ ایہہ کنے دی دھڑی؟ 2200، 2200، 2000، 3000، آ کی 2300 دی ایتھے دھڑی ہے، ایس ٹائم جا رہی ہے۔ ایہہ گل حقیقت ہے کہ مہنگا ہے کافی۔ جیہڑا نا ایس ٹائم سیب مہنگا ہے۔ بابا، کنے دے؟ ہیں؟ 8000 دی۔ صاحب، 10 کلو ہے؟ 10 کلو زیادہ ہے؟ بھائی صاحب ہوراں دی گل پکی ہوندی ہے۔ 10 کلو، 8000۔ بھائی صاحب، کی ریٹ پے جاندی ہونی؟ 800 روپے کلو پے جاندی۔ آدمی آ گیا۔ لالا، سارنی دی پیٹی کنے دی؟ ہیں؟ چنگا جیہڑا سارنی، اوندا کی ریٹ ہے؟ انور لٹور دا بڑا ریٹ ہیگا یار۔ انور لٹور وی پیا۔ کنے کنے دے؟ 2800 دی چکا رہے، انٹرنیشنل ہے۔ لیکن ایہہ چھوٹا ہے نا۔ درمیانہ سائز۔ ہاں جی، 5000 دا۔ مزہ نہیں آ رہیا اج ویچن دا۔ میں کہیا جناب، کی حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ دا شکر۔ مزہ ساڈے نال تے جیہڑی ہونی اے، ایہناں نال وی ہو گئی۔ ایہہ چاچے دا 15 کلو توں آندے۔ ایتھے گاہک جیہڑا نا، ایہدا 100 روپیہ نہیں بولدا پیا دانے دا۔ صحیح۔ دانا 6 کلو دا دانا اے۔ تے باہر ریٹ اوہی اے، 50 روپے رکھیا۔ 80 روپے، 70 روپے۔ 50، 60، 50 ہی ویچن ڈئے نیں۔ واقعی رڑھ گیا۔ اج نہیں رڑھ گیا، 3 دن ہو گئے نیں رڑھدا پیا۔ تہاڈا بھلا۔ 3 دن ہو گئے نیں۔ ہتھ آ گئے نیں۔ ایدھر اے 20 روپے نہیں کوئی بولدا پیا، تے اگے 50 روپے کلو۔ 20، 20 روپے نہیں کوئی بولدا کہ 20، جے گاہک ہووے تے 20 روپے بولے کوئی۔ ایہہ 6 کلو دا دانا اے۔ دانا کڈھ توں ہنے کھا کے ٹر جان گے۔ کھا کے دیکھو، ادھے انج نوں تے ادھے انج نوں۔ پاکستانی شغلی ہے نا گل۔ ایہہ تے کرائے اوکھے ہوئے نیں۔ ہاں، صحیح گل اے۔ بڑا کم او بہت ہو گیا، 20، 20 روپے، بہت ہو گیا، 20، 20 روپے۔ لے بس۔ بہت ہو گیا، بہت ہو گیا، 20، 20 روپے۔ ایہہ مہنگائی دا دور اے۔ ہو گیا، 20، 20 روپے۔ ایہہ مہنگائی دا دور اے۔ ماشاءاللہ جی، اک آئٹم دا ہور دا جیہڑا اے نا اضافہ ہو گیا اے، بگو گوشہ آ گیا اے۔ لیکن بگو گوشہ تاں آ گیا اے، لیکن ایہہ تسی ویکھ لو کہ کس بندے دا وچارہ ایہہ ہنیر دا آیا، یعنی کہ ہنیری نال ایہہ ڈگیا ہویا۔ کنا نقصان اس وچارے دا ہوئے گا جس باغ وچ پیا ہوئے گا ہنیر۔ تے تسی ایہہ ویکھ لو کہ کنا نقصان اس ٹائم بگو گوشے دا ہویا ہویا۔ اسے طریقے امب دا کنا نقصان ہوئے گا، آڑو دا کنا نقصان ہوئے گا، کیونکہ ہنیر نے بڑے نقصان کیتے نیں کرماں والے۔ بس اک بچیا ہویا اے تے بس تھوڑا جیہا فالسہ بچیا، کیونکہ ایہدے بوٹے ہوندے نیں چھوٹے، تاں واسطے بچ جاندے۔ سر، کی ریٹ دے رہے جی؟ 300 روپے دی دھڑی۔ دیکھو جی، تقریباً 35 کلو وزن ہے، ٹھیک ہے نا؟ شکر پارے کنے دی سر؟ 1100 دی، ماشاءاللہ، زبردست۔ دیسی، دیسی دا دیسی ہوندا جی۔ ایہہ کنے دا ہے پیٹی؟ 1400 دی، 1400 دی پیٹی۔ تے جیہڑا فارمی ہے؟ ماشاءاللہ، 1100 دا بنڈل ہے۔ ایہہ کوئی یعنی کہ پے جاندا 375 روپے دا، 375 دا۔ لیکن بعض اوقات کدی کدی تہانوں فیر اسی تحفہ وی تہانوں دکھاونا پیندا ہے کہ بعض اوقات انج ہوندا ہے بھئی تہانوں تحفہ دکھاونا پیندا ہے کہ بھئی تحفے لوکاں نے رکھے ہوئے نیں، جنہاں نے پیسے بھرنے نیں نا، اوہ تحفے رکھے ہوندے نیں اوہناں نے۔ ماشاءاللہ جی، کیا بات ہے، زبردست ہو گئی گل ہے۔ دو ٹائم کہ تن ٹائم؟ تنے سیم اکو جیہیاں ٹائم۔ ٹھیک ہو گیا۔ 1000 روپے دی۔ باقی چھڈو، آلو بخارا کمال دا ہے۔ جیہڑا مال ہے نا، اوہ لال ہی ہے۔ میں کہنا آپاں گھنٹہ کھلا دے۔ روز دا روز ریٹ ہوندا ہے۔ ہاں جی، روزانہ the rate ہوندا، کوئی اک دن the rate. جس ٹائم تسی بولی تے جاندے ہو، اوتھے 10 قسم دا مال وک رہیا ہوندا ہے۔ جی۔ 400 دا وی وکدا ہے، 900 دا وی وکدا ہے، 800 دا وی وکدا ہے۔ مختلف ہوندے نیں۔ اوتھے بولی تے 1100 روپے دے وی اس طرح دے کل آڑو وکے۔ کل اک کسٹمر نے فون کیتا جی، ویڈیو اسی دیکھی سی تے اوہ 500، 550 دے آڑو ویچ رہے سی، تن تہہ۔ تسی سانوں اچھی کوالٹی دے آڑو دیو، 600 لا لینا، چار پنج کارٹن چاہیدے۔ آڑو اسی خریدے سی 1000 روپے دے، اچھی کوالٹی۔ اچھا، میں بڑی کوشش کر رہیا کہ اوہ بعض اوقات جیہڑا نا کھلی بھرتی ویچدے نیں، اوہ جیہڑا نا کھلی بھرتی تے، جیہڑا ہولا مال ہوندا نا، اوہ بولی تے ویچدے نیں۔ تسی نال نال دسیا کرو کہ ایہہ کوالٹی۔ سر، میں دسدا ہوندا کہ ایہہ دو ٹائماں وک رہیا، ایہہ تن ٹائماں وک رہیا، ٹھیک ہے نا؟ کیمرہ مارو تاکہ کسٹمر نوں پتہ لگے کہ ایہہ 1000 روپے دی چیز۔ جیہنے خریدی اوہنے 1100 دی۔ مال تے سویرے سویرے ہتھاں چ وکدے نیں۔ ہاں، اوہ ہتھاں چ وکدے نیں، اوہ ہتھاں نال پئے ہوندے نیں۔ ہاں۔ فون کر کے کہندا، تسیں نمبر دتا اپنا، اج اسلم صاحب نے کل وی ویڈیو لائی سی، 550، 600 دا آڑو۔ اج وی اینے دی ویڈیو چ اسیں دیکھیا۔ فیر ایہہ 1000 روپے دا اسیں خریدیا، اسیں 600 دا تے نہیں خریدیا۔ ایہہ کنے دی ہے؟ چلو، میں انشاءاللہ اگے توں ویڈیو بناواں گا نا، تے میں انشاءاللہ اوہناں نوں آگاہ کراں گے کہ اک تاں اینیاں تہواں والا ہے، دوسری گل ایہہ کہ ایہہ مال ایہو جیہا ہے، ایہدی ایہہ کوالٹی ہے۔ اے پلس اے کوالٹی۔ ٹھیک ہو گیا سر، ٹھیک ہو گیا۔ چلو، اگر کوئی میرے کول غلطی ہوئی، تسیں اوہدا ازالہ کر دتا تے میں انشاءاللہ جیہڑا کل اسیں وی پریشان ہوئے کہ ہن آن لگے۔ ہاں، ہن برانڈ چیری کہ جیہنوں اصل کھان دا مزہ وی آئے گا اور ویچن دا وی مزہ آئے گا۔ ویچن والے تاں خیر ٹھیک ہے، اوہ اپنی مرضی نال ویچدے نیں۔ سر، السلام علیکم۔ ہاں، اوہ تاں ٹھیک ہے۔ میں کہندا ہن تاں شک والی آ رہے نیں۔ ایہہ پنج پیس دا بنڈل دے رہے آں اج 1850 روپے دا، لیکن فائنل کر کے 1750 روپے دے رہے آں، 350 روپے دا پیس رہے گا۔ ٹھیک ہو۔ 350 روپے۔ ایہہ دیسی ہیگی، اوریجنل۔ ٹھیک ہو۔ دیسی پیور۔ جی، جی۔ گلگت بلتستان۔ ٹھیک ہو گیا۔ اچھا، سب توں اچھی جیہڑی چیری ہے نا، اوہ کتھوں دی ہے؟ سب توں اچھی جیہڑی نیں گلگت دی ہیگی۔ گلگت دی۔ دو آ رہیاں نیں، اک گلگت آ رہی ہے، اک بلوچستان آ رہی ہے۔ ٹھیک ہے، دونوں ہی اچھی ہیگیاں۔ جیہڑی بلیک والی دیسی پیور ہیگی نا بلیک، اوہ مٹھی ہیگی ہے، کیونکہ اوریجنل ہیگی ہے، ویسے نہیں تسیں شہد کھا رہے ہو۔ ایہہ پیور ایہی کھانا۔ ایہہ کنے دی؟ 400 روپے۔ لسی آ گئی جی، سوہنے۔ بابا جی، ایدھر آؤ نا۔ ہن تسیں اک جدوں ڈبہ لؤ گے تے فیر اوہ جی، سنگل، سنگل۔ پرچیز وچ ہی دین گے، اوہ تاں پرچیز وچ ہی دین گے نا۔ زبردست۔ لالا، کنے دھڑی دے رہے؟ 1000 روپے دھڑی، 1000 روپے دھڑی۔ ایہہ پچھلی واری وی 1000 توں فیر اتے چلا گیا سی، 1500، 1600 تک چلا گیا، کیونکہ ایہدا موسم نال تعلق ہوندا ہے۔ جاں کہ تھوڑی جیہی گرمی زیادہ ہوئی نئیں، ایہہ مہنگا ہو جاندا ہے۔ اگر ویکھاں، گل ہوئی نا، لے۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ تسیں دیکھو ذرا، مزہ تہانوں آوے چیز دا۔ تے چیزاں جتھے پئیاں ہوندیاں نا، فیر اوتھے دل وی کردا ہے کہ چیز نوں ویکھ۔ جی بھائی۔ اور سمجھ آ گیا؟ ڈبل 500، سنگل ورگا ہی ہے۔ کی ریٹ ہے؟ وہی 900 روپے دا یا 950۔ ڈبل تے آیا صاحب۔ ٹھیک ہے۔ ایہہ کنے دا ملے گا سانوں یار؟ کوئی تحفہ تے نہیں، نہیں، اوہ نہ بنا دو۔ ایہناں چ سارے ٹیپ لوا لو۔ لالے ہوراں کول۔ لالا، کنے دی تن ڈبیاں؟ ایہہ تن ڈبیاں 1100 روپے دیاں۔ 1100 دیاں؟ جی بھائی۔ ایہدا وی تھوڑا تھوڑا ریٹ 2000 توں 11 1500 توں، 1600 توں تھلے آیا۔ ہاں۔ تے آڑو دسو نا، جیہڑا چنگا آڑو پیا ہے۔ آڑو جیہڑا دو تہہ ہے نا، اوہ وکدا پیا 850، 800 روپے دا۔ ایہہ دو تہہ ہی ہے؟ ایہہ دو تہہ۔ چنگا آڑو؟ جی، چنگا۔ کوئی وچ خراب نہیں ہوئے گا؟ نہیں، نہیں خراب۔ برابر دیاں دوویں تہواں؟ دوویں تہواں برابر۔ ٹھیک ہے نا جی، دوویں تہواں جیہڑیاں برابر دیاں نا۔ کنے دا دسیا جی؟ 850 روپے دا۔ 850 روپے دا، ٹھیک ہے نا۔ وزن وی تھوڑا ہی ہوندا، 3، 3.5 کلو۔ ہاں، وزن وی تھوڑا ہی ہوندا، مگر دو تہواں تاں دو تہواں ہی ہے۔ گفٹ ہوندا نا۔ ہاں۔ حاجی صاحب، ایہہ کنے دی دسہری؟ دسہری 2000 روپے۔ 2000 روپے۔ ایہہ ویکھ، ایہہ چنگا جیہڑا ستھرا ہوئے نا دسہری آندا۔ ایہہ سہارنی سر؟ سہارنی گھٹ توں گھٹ 1500۔ گھٹ توں گھٹ وی 15۔ تے جیہڑا ہولا ہیگا دسہری ایہہ؟ اوہ 800 روپے دی ہے۔ 800 روپے دی۔ ویکھو نا ہولا۔ تے چنگا سندھڑی؟ چنگا سندھڑی 2200 روپے۔ 2200 روپے دا، ٹھیک ہو گیا۔ 12 کلو وزن۔ ٹھیک ہو گیا سر، مہربانی سر۔ تے اگے تہانوں سر، کنے دے پنج بنڈل؟ 1500 دے۔ 300 دا پیندا، 300 دا پیندا، 300 دا۔ لیکن جیہڑی اچھی کالی ہے نا، کالی، اوہ زیادہ مہنگی پے رہی۔ اوہ 350 روپے دی پا رہی۔ اج جیہڑا نا کوئی تھوڑا جیہا واہوا آیا ہویا پپیتا، پپیتے the rate we بڑا ہے۔ تے انشاءاللہ۔ 12، 1200 جی۔ 12، 12، 12۔ جی جناب، منڈی مہنگی کہ سستی؟ نہیں، ٹھیک ہے یار، کوئی مسئلہ نہیں۔ 12.5، 12۔ ماشاءاللہ۔ ایہہ پکے امب دی بولی کر رہے نیں، کچے امب دی نہیں بولی۔ بابا بولو، بولو، بولو۔ 12.75، 13 جی۔ 12.75، 13۔ 12.75، 13۔ 13، 1300، نہ والے 13، 1300۔ ایہہ اگر 10 کلو وی ہووے امب 1300 دے حساب نال، تے فیر وی ایہہ اک 10 کلو کڈھ کے تے دیکھو۔ نہیں ہوندا، نہیں ہوندا۔ 8 کلو امب ہوندا ہے۔ جے 8 کلو ہووے تے فیر ایہہ میرے خیال 150 روپے پیندا۔ 180۔ 180 پیندا۔ تے بہرحال نہیں، 8، 9 کو کلو ہوندا ہے وزن۔ بزرگو، کنے کنے دے؟ اچھا، ویچ رہے ہن جیہڑے، اوہ پکا ہی ویچ رہے ہن۔ ٹھیک ہے۔ بہت فیر دسن نوں نا۔ جیہڑا ایس امب نوں کھا لے، 100 سال ڈولدا ہی نہیں۔ ڈولدا ہی نہیں، ڈولدا ہی نہیں۔ کھوا، کھوا، کھوا ایہناں نوں۔ اگے ماشاءاللہ، کیونکہ اج اسی آئے ہاں جس سائیڈ تے تڑیاں لگدیاں نیں، تڑیاں دی بولی وی ہوندی ہے اور تڑیاں لگدیاں نیں، ٹھیک ہے نا۔ چنگا مال ہے نا، اوندا ریٹ بہت ہے۔ جیہڑے چنگی پیٹی ہے نا دوسرے دی، ایندی کھندڑی دی، اوہ وی بڑی مہنگی ہے، 2700، 2800، 2200 تک جیہڑا نا اوندا ریٹ we S time چلدا پیا۔ تے جیہڑا عام روٹین دے مطابق ہے نا، بس 150 روپے کلو ہو گیا، 250 روپے کلو والا۔ جیہڑا باہر 250 وکدا ہے، منڈی 150 روپے کلو۔ کلا کے لے کے جاؤ جی۔ باہر 250، ایتھے 150 روپیہ۔ سلطان ویچے گا، سلطان۔ چونسے the rate the پتہ کیتا ہے؟ چونسا 300 روپے پے رہیا ایتھے۔ دتے نیں۔ سیب نے کن پکڑا دتے۔ ہن اسیں ویچدے پئے آں، 150 روپے کلو ویچدے پئے آں۔ ایہہ 70 روپے کلو وی ویچدے پئے آں سدری۔ جیہڑا چنگا ہے، اوہ 150 روپے کلو۔ ایہہ ماڑے، ایہہ کھا لے۔ ایہہ جی ماڑیاں دا سودا جیہڑا نا، دیکھو جی سیب۔